کہ چار کہندا منڈے پنڈ دے آ، جے اسیں روٹاویٹر اوہ ودھ دسدے ہونے میاں، کنے منڈے آ؟ استاد، اپنے پنڈ چ ہیگے منڈے 40-50 ہوندے ای آ۔ نہیں، پنڈ دے تے دو چار ای آ، ہن اک اک ودھیا۔ گل اوہنے دسی وی پنڈ دے دو چار ای آ، جے روٹاویٹر پھیرنا ہووے تے کہندا چاہے اکو بندے کول ہیگا، کہندا اوہدیاں منتاں کرنیاں پیندیاں، ہفتہ پھیر لیندا۔ پر رکھا اے اسیں، جیہڑا کہ باقی اسیں ستاں دا منڈا بھٹی، اوتھوں کروائی دا 1500، 2000 دئی دا۔ اوہنوں ایس وار کہیا روٹا پھیرنا، کہندا میں 4500 لینا۔ میں کہیا یار چنگا کہ نہیں کہیا۔ ایہہ تاں گل اے، پنڈ دے بندے۔ اوہ سمجھ اک کوڈی گھٹ پا تی آ۔ کوڈی دی گل نہیں، پھیردا یار ٹائم نال جے ٹریکٹر آپاں نواں لینا پینا آپاں نوں۔ 6 دن پتا میں صبح آنا، میں شام نوں 78 نوں بندہ بلا کے دور کردا اے۔ بندے رائل کنگ نے گھٹے سارے ای، اوہ بوئر کرا کرا کے، پیسے دے دے کے اوہناں نے انج قابو کر، باہر بندہ نہیں جانا۔ باہر بندے پیسے بھردے ای نہیں بھائی، باقی بھرن پلیئراں دا، کی اوہ کہندے ہوندے آ، پلیئراں دی ڈیمانڈ ودھان۔ ڈیمانڈ نہیں، شبا دیہاڑا اخیر کر گیا۔ ڈیمانڈ ودھا رہے۔ اوہنے سب توں مین ایہدا کہ ہیلی کاپٹر تے اوہنے چکیا، ہیلی کاپٹر تے گراؤنڈ چ لاہیا، اودوں دے قابو ای نہیں آؤن ڈئے کسے دے۔ میں تے بہتے نہیں، میں 10 نمبراں توں ہراਏ سی، میں 10 نمبر دا فرق پا جانا اوہناں نے۔ اوہناں ساہ ای نہیں ترن دینے، میں اچھے چولہے نے تے خوشی نے نا ایہناں دے ساہ ای یار، اوہ بہت ودھیا سیگا، میچ تہاڈا بڑا تگڑا پیا۔ ٹائیاں پئیاں باقاعدہ، اوہ حساب کتاب تاں پینا ای اوہدے نال سی۔ جدوں ٹائیاں کیلروں ٹائم نال بند کر لیا۔ اوہ بہت چنگا کیتا، نہیں تاں تسیں اوہ نالے جدوں وی ٹیم اک سٹارٹ چنگا لائی نا، جیہڑی وی ٹیم، فیر اپروں پوائنٹ لتھدے نئیں۔ اک دو جپھے روی نوں ہو گئے، نال ای شاجی نوں ہو گیا۔ جیہڑے تن واٹر پہلے جپھے ہو گئے نا، تن واٹر، اوہ جپھے نئیں لتھے۔ پریشر ای نہیں ہوندا۔ پریشر نئیں ٹٹنا۔ پہلے اودھر واٹر ساڈا جپھا کوئی نئیں سائیاں نوں، ایدھر تن جپھے۔ اودھروں کلیم والا نئیں پھڑیا جاندا خوشی ہوراں کول۔ یار اچھا۔ سائی بہت ای زور ماریا۔ نہیں، اخیر بندے سارے بہت چنگے۔ سارے۔ کوئی وی ماڑا نہیں، بہت ماشاءاللہ ودھیا ٹیم۔ نہیں، نہیں، پوری لڑ کے ٹیم وی اچھی بنی سیگی۔ اچھی بنی۔ اج تک پاکستان باہر جتیا۔ پاکستان کڈھیا۔ ایڈا وڈا ایونٹ سی اوہ، کیہڑا ماڑا جیہا۔ پچھلی واری جیہڑی میچ دی ٹیم بڑی ماڑی سی، اوہنوں کینیڈا۔ بٹ ملک اے، برار اے۔ بس قسمت پلیئراں دی۔ اج وی مثال اے۔ لیکن بڑی چس آئی میچ دی۔ حالانکہ ایہناں دے کر کے اوہناں ریڈر وی بڑے چنگے سی، ریڈر ماڑے سی کتے؟ ریڈر وی بہت چنگے سی۔ تے تہاڈا کی سی؟ پچھوں صلاح کی سی باہروں تہاڈی؟ نیوزی لینڈ دے خلاف، باقی اسیں جتاں گے یا کی کراں گے؟ کی سین کی؟ یقین منو، اذان ہو رہی اے، اسیں جت گئے۔ انشاءاللہ اسیں چار پنج گول جتنا اے۔ اچھا۔ بس سارا ایسے زور پورا مارنا تے آپاں ایہنوں جتنا۔ اس دا نام ای وڈے آ۔ جیہدا ہن کوئی مسلمان تینوں پتا ای اے، اس دا کچھ وی نئیں ہوندا بھئی، یار بندے زور پورا ماریا تیرے سامنے، ٹیم ورک دیکھیا۔ فون کیہدا کیہدا مگر آیا سی، کتنا کتنا کیتا؟ پیسے تاں لوکاں دے ہور آندے سی، میں پہلے ای میسج آ، کوئی مظفر جرمنی والا کہندا، "نفیس، جے تسیں انڈیا نوں جت گئے نا، تے تہاڈا نیوزی لینڈ نال پینا تے اوہ تہانوں جت نئیں ہونا۔ جے تسیں ہار جاؤ انڈیا توں، فیر تہاڈا امریکہ نال پینا، شاید اوہ کول جت لو۔ فائنل تسیں ہارے جانا ایہدے کول۔" میں کہیا، "بھا توں ٹینشن نہ لے، صبح دور نئیں ہیگی، دیکھ ای لینا۔" جدوں میچ جتے، میں اوہنوں پہلاں میسج آ کیتا، میں کہیا، "بھا کی بنیا میچ دا؟" کہندا، "یار، سانوں توقع ای نئیں سی یار۔" میں کہیا، "یار، توں اوہی کم آپاں کردے، توقع نئیں۔" اوہناں دا وی اوہ جاپھی چنگا سی، اوہ جیہنے پٹی جیہی بنھی، اوہدے کی سٹ لگی سی اوہ؟ جگا چٹی؟ جگا چٹی والا۔ اوہدے ایتھے چنگا پٹی جاپھی۔ اوہدی گل ای ٹانکے لگے، ٹانکے لگے۔ جگا چٹی والا۔ ایہہ سارے ای تگڑے بھائی اوہناں نے۔ باقی جیہڑی نیوزی لینڈ دی ٹیم، اوہ تے اوہناں چن کے بنائی ساری اوہناں کے۔ ایہی تاں گل کہندا، اوہناں نے بنائی سی نا انڈیا دے وچ، منڈے پیسے بھردے آ کلباں نوں، اوہ کلب ای سی، اوہ بنایا اوہناں نے امریکہ، کمیٹی سی نا، اوہنے پیسے بھرے بندیاں نے بنائی۔ ایدھر رائل کنگ پیسے بھردے آ تے بندے کھیلدے پئے نیں۔ تے اخیر کیتی پئی آ۔ یار، ایسے ہن میں دسدا، ہن دوئیاں کلباں، ہن کوئی بندے پیسے بھرن پلیئراں دے، بندے کیوں نہ کھیلن؟ کوئی بندے نوں فیس ای اوہ ملنی آ کہ میں شہیرے والوں کھیڈاں، مینوں اوہ فیس آ۔ مثال اے، میں اودھروں کھیڈاں، اوہ فیس بندے نوں، میں چنگا ای پلیئر آ۔ جٹھے نے وی کوڈیاں دو کی پائیاں، میں کہیا نا کہ ایہہ ڈکیا ای پتا نئیں۔ بلال، بلال نے، بلال نے بھا کوڈی پائی بڑی۔ اوہنے پائی وی چنگی کوڈی اوہنے۔ اوہ ایتھے وی اوہدا ایہو ای حال آ، تھکدا اکدا ای نئیں۔ لیکن جیہڑا بھا بلال نے جپھا ماریا نا، نہیں، اوہ مطلب سچ، ہاں، ہن چیتا آ گیا۔ توں اینی واری توں سٹیا۔ ہاں، اوہنوں پھڑیا کیوں نئیں؟ اوہ چیتا مینوں کرا۔ مطلب اوتھے پہنچیا نئیں توں یار، رولا کی پایا؟ زور کر لئی۔ اتے چڑھ کے وی چھڈیا ایہنے اوہنوں، جدوں دوجی واری ماریا ایہنے۔ ایہنوں تاں بیل لگا تے بھیج، اوہنے کہیا ڈگیا میرے کول، اوپر چڑھ۔ اتے چ، مینوں ایہہ سی، دوجی واری ڈگا نا، ایہہ بالکل اوہدے اتے سیگا۔ اوپر چڑھ نئیں ہویا یکدم۔ تیجی وار میں فیر اوہنوں تیغاں مار کے بھجا۔ تیجی واری ڈگیا بندہ یار، میں کہیا اوتھے چھڈدا نئیں۔ حالانکہ جدوں باہر نوں گیا نا، میں دھکا دین گیا، سارا ٹرن لے کے ایداں ہو گیا نا، اوہ سامنے اوہ نا ہوندا، ٹرن لے کے فیر وی جپھا ہو جانا۔ ٹرن لے کے سامنے آیا، میں چل فیر پہلی کوڈی آیا سی اوہ۔ ہنیرا اوہ ہو گیا سی، اتوں وی مثلاً اوہ، سوری، اوس پین لگ پئی سی۔ گھاہ تے سلپری بہت ہو گئی سی، پیر نئیں سی ٹکدا پیا اوتھے جاپھی دا وی تے نہ ساہی دا۔ ہن جاپھی نے ہمیشہ تھلے والا لاگوں مارنا جدوں اوہدے بیک کھلونا۔ آہ مٹی والی گراؤنڈ اے، ایتھے ہن کوڈی ایڈے سوکھے وی تھلے نئیں، اوہ گھاہ والی گراؤنڈ تے بہت گھٹ پھڑدا۔ گھاہ والی گراؤنڈ تے اودوں ہمیشہ گیٹا پھڑدا، تہاڈا پیر ٹکے۔ جدوں پچھلا پیر ای پچھے نکل جانا نا، اودوں نئیں۔ اک اوہ جیہڑا موٹا جیہا تہاڈے کول نکل گیا، چھٹ گیا۔ اوہ تاں جتیاں دے بہت لگ گیا، کھچنوں نئیں ہٹیا۔ لیکن اوہ بہت ودھیا سی لاگو۔ لاگو کڈی اوہنوں قینچی ماری بڑا، پر اوہ میں حالانکہ مینوں ایہہ سی پہلے میں اٹھن لگا سی۔ مان دلٹ ایداں دا کوئی ناں۔ مان سنگھ بلٹ، میں پہلے اٹھن لگا سی مگر، میں کہیا اٹھ کے تاں گیٹا کھچدا۔ فیر میں کہیا جدوں میں اٹھیا نا، ایہہ بہتا جی لگ جانا، میں کی پتا تھوڑا جیہا آسرا کرے تے میں دوئی لت کھچاں گا، اوہنے دوئی لت وی نئیں پھڑنی۔ اوہ تے کھلوتا ای تیز تیز تریا، کھچا ماردا تریا ای رہیا۔ آسرا ای نئیں کیتا۔ داؤ بتھیرے مارے، پر کوئی رب یعنی کہ ودھیا، چلو شکر اے مالک دی ذات دا۔ جے تک ہر شے کور ہو جاندی، تینوں پتا ای۔ نئیں، اللہ نے بڑی شکر مالک دی ذات دا، اللہ توکل توں بعد۔ لیکن مزہ آیا۔ میری صحت دا وی ایہہ بہت ڈاؤن سی۔ ہاں، ایتھوں تے میں دو واری میچ ایتھے وی آ کے میں یار جت کیویں گئے آ۔ میں دسیا، میں کہیا جس دن فائنل سی، اوہ کپ سی، اس دن جا کے میں تے دوآ منڈا چیک کرا کے سارا کچھ سسٹم۔ اوہ فیر ٹھیک، اوہ کہندا یار ٹھیک اے، تاں کچھ ہے ای نئیں۔ جدوں میں اوہنوں سچوئیشن دساں، کہندا یار مینوں سمجھ نئیں آ رہی۔ میں کہیا گوریاں نوں وی سمجھ آ رہی تے کیہنوں آنی اے۔ لا افریقہ نے، USA والیاں نے زور اوہناں نے۔ چلو بندے پے گئے ریڈر۔ جے اوہ جیرو ہوندا، کھیڈ جاندا، فیر ودھیا ہو۔ جیرو وی تینوں پتا ہن دلے طرح کوڈیاں بہت گھٹ پاؤندے بندے۔ نئیں، اوہ فیر اوہنے چل جانا سی، اوہدے اوہ توں بام چلن والے بندے ہوندے سی، جیویں بام جیہڑی لا لئی فیر اوہنے۔ نئیں پائیاں کوئی چار بولیاں بولیاں۔ چار نئیں، دو۔ تہاڈے خلاف دو کوڈی پائیاں؟ صفر لگایا، صفر لگایا۔ اوہنے بس مڑ کے اوہ وی مینوں پتا لگ گیا وی میں وی گندا بھاویں ہو جاواں۔ نئیں، گندا نئیں، ویسے پاکستان چ خوشی ملی اے کتے۔ بہت یار۔ چل ایہہ تاں لوکاں نوں پتا لگا، کرکٹ تاں جت نئیں سکدے، ایہہ بندے کہندے کوڈی تے ہن جت رہے نا انڈیا توں۔ کوڈی تے جت رہے۔ نئیں، اوہ بڑا زبردست سیگا نظام تے دو بندے نئیں کھیڈے اوہناں دے، اوہناں دے کھیڈے، شیلو تے سلطان۔ ہاں، شیلو وی نئیں کھیڈیا۔ سلطان دا مطلب سین لگ گیا، چل گیا۔ شیلو ویسے چل گیا سی، گل ہے سی کھیڈنا سی۔ 2 دن رہیا وی ایتھے دا کر کے، لیکن پتا نئیں کی وجہ ہوئی، کہندے واپس چل گیا۔ فون فان نئیں آیا؟ پتا نئیں، اوہ دوواں دا نئیں پتا، دوئے گئے، باقی دا نئیں آیا۔ سلطان چل ہور حساب نال میرا خیال کھیڈ رہیا نا۔ اوہ بچ بچائے ہور میچ کرے، فلیشن the normal سی، ایہہ فلیشن دوجی سی۔ باقی چس پوری آئی، ٹیماں وی پوریاں بنیاں۔ نئیں، نئیں، ٹیماں پوریاں سی، چس پوری۔ پاکستان دی تے ہے ای ہے سی جیہڑی، تے اوہناں وی اگوں پوریاں، نیوزی لینڈ نے تے انڈیا دی وی ٹیم چنگی سی، ماڑی نئیں سی۔ انڈیا دی ٹیم پاکستان دی کوڈی ہن بڑی تگڑی ہو جانی۔ تگڑی ہو۔ اس جتنا بندے دے مورال بلند ہو گئے آ، باقیاں دے وی۔ بلند ہو گئے، نالے ہن باہر پروموٹراں وی کوڈی چکنی پاکستان دی۔ پلیئر ہن ہوئی نا، اوہناں نے پاکستان بندے لینے ہن۔ دھکے نال لیا کرن گے، منڈے چنگے آ، زور مار کے۔ انڈیا چ 26 دیہاڑے تے کہندے بین لگا وا وی اوہ کلب نئیں جیت سکدا۔ یار، ہن ٹٹ جاندے۔ بین نئیں ہیگا اوتھے بھائی، اوہناں دی اپنی فیڈریشن کھیلدی پئی آ۔ بلکہ اوہ کھیڈنی ہن اوہ تے ای آ۔ میں دسن لگا نا، صرف بین نئیں، اوتھے اک کیس چلدا پیا بس، جیہڑا تینوں پتا ای آ۔ کیس the کر کے نئیں اوہ جا رہیا، ہور کوئی گل بات نئیں۔ جٹاں زمینداراں دے چلدے رہندے آ۔ ہاں۔ نئیں، اوہنے پاکستان دی کبڈی چک دتی، پوری چکی۔ اوہنے پورا لایا۔ آؤنا اوہنے وی ننکانے کپ تے کہ نئیں؟ تے کل نوں ہن پرسوں دی کی سٹریٹجی؟ پرسوں انشاءاللہ، انشاءاللہ اللہ نے زندگی کپ سکاں گے فیر۔ اللہ خیر کرے گا۔ بس دنیا رو ٹیم کیہڑی کھیڈ رہی اے؟ ٹیم جیہڑی باہر گئی اوہ کھیڈ رہی اے کہ کوئی چینجنگ ہونی اے؟ ایہہ اوہ چ اک دو بندے چینج ہونے آ۔ سبان نے اپنی ٹیم چ چل جانا۔ اچھا۔ بنیامین۔ بنیامین ہے ادھر۔ کلیم اللہ۔ ادھر۔ سیم ریڈ لائن ساڈی ہوئی ہے۔ لے گئے راہ تن دا۔ تن نئیں، اوہ تاں پہلے چھڈیا ہویا نا، اوہ بندے دوجے۔ صرف اک کلیم اللہ آیا۔ اس توں بعد جاپان ساڈی جابر آیا نا وچ ریڈر۔ تبشر۔ ابوبکر، ارسلان آتی، یعنی کہ ریڈر وچ انوالو ہوئے نے۔ تبشر ریڈر کھیڈنا۔ ساڈی ٹیم تے تگڑی بڑی اے۔ جاپان علی وڑائچ آیا نا وچ۔ صحیح گل۔ اچھا، باسے نال جدوں میچ ہویا نا، ٹیم ایہناں دی بڑی تگڑی سی۔ پر رابل نوں ای اوہنوں ویکھ لا، نال نال ای تہاڈے مینوں شک 1 پوائنٹ توں جتیا کہ رولا بن گیا، ہار گیا۔ ویکھ لا، اوہدے کول ٹیم وی کہ کوئی ایڈے بھائی، بام پچھے سی، بام چلدی۔ بام دے وچ ہن میں تہانوں دساں، سادھا نال میچ ہویا۔ ہن ہیرا بٹ کوڈی پا رہیا، آسو، سان گھوڑا، ریتا۔ ادھروں شاہ پترے نوں وی نئیں جپھا ہو رہیا، ہیرے نوں وی نئیں ہو رہیا۔ ہن تسیں کیہنوں، اوہ میچ پھسیا رہیا ایتھے۔ کاہتوں پھسیا رہیا؟ ہن لوکی کہہ رہے سی یار، سارا پاکستان ادھر اے، راجپوت، مزمل مچھو، ایہہ اوہ، جاپلین وی، ریلین وی ٹاپ the, تے ادھر بالکل نویں منڈے۔ کاہتوں؟ ہن بام دا تے ایہہ فرق اے کہ کھوتے گھوڑے دا پتا نئیں لگدا۔ ہارون نوں وی نئیں جپھا ہو رہیا، ہیرے بٹ نوں وی نئیں ہو رہیا۔ ہن تسیں کی کہو گے، ہارون چنگا ہیرے توں؟ ایہی تے بام بند ہووے 0%، ہارون نوں ہن پنج چھ جپھے، ہیرے نوں اک ادھا ہو وی جاوے، لوکاں نوں پتا تاں لگو چنگا اوہ ماڑا۔ یار، بام نے چنگے ماڑے بندے دا فرق بند کر دتا۔ بام دی گل تے اک ہور بھا جی گل یاد آ گئی، نیوزی لینڈ چ ایتکی اوہناں نے ایہہ وی اخیر کرتی۔ اخیر کرتی اوہناں یار، اپنا منڈا۔ یعنی کہ اوہنے اپنے بندیاں دا پکھ نہیں ماریا سی، اوہناں نے پورا مطلب دل انصاف کیتا۔ کر کے انصاف کیتا۔ اوہ جدوں رولا شروع میچ توں نہیں بام لگی؟ نہیں لگی۔ اوہناں اناؤنسمنٹ کر کے دسیا۔ اچھا۔ اناؤنسمنٹ کر کے بئی بام، جدوں فائنل چ بام نے رولا پاتا، کل توں نہیں کھیلن دیا اوہناں، فیر مائیک پھڑ کے بس۔ اوہناں کہیا بئی بام دی پابندی لائی سی، پرلا سنی وی پنج بندیاں دا معتبر سی کہ جیہنوں واپسی لئی چیک کرنی اک واری، جیہنوں لگی ایہہ بال بال۔ اوہناں نے دیکھیا کہ بئی لگی اے، اوہنے کہیا جی دسو تسیں، اوہنے کہیا بام بند ہو گئی سی، ساریاں ٹیماں چ بہہ کے فیصلہ ہویا سی۔ سونہہ کھادی، اوہنے کہیا دسو جی ہن بام لگی، ہن کی کریے؟ ہاں۔ بام نے کے باہر کڈھو فیر۔ ایہہ بھائی۔ اچھا، کینیڈا چ ویکھ لا، دسدے کنے بام بڑی۔ بڑی لگدی اے۔ آہ لیگاں ہی بام نہیں بندی۔ سب توں بہتی ورلڈ تے بام لگدی آسٹریلیا تے کینیڈا۔ بہت بام لگدی۔ کوٹی اوتھے بندے نشے۔ کوٹی وی اوتھے کینیڈا بڑی تگڑی اے۔ کینیڈا تے کینیڈا۔ ایہہ شاید دیکھ کے اس وار کوئی کہندے لین سٹینڈ سی نا۔ جاپھی تے کہندے ہونے لین۔ اس طرح کہندے لین یار، 60 فٹ the ground ہوندی وی گھاہ والی، جاپھی دا فائدہ ہی کوئی نہیں اوہدے۔ ساہی تے بھین بلے بلے یار۔ اوتھے تے داء ہی لگدا جیہدا فیر جپھے تے لگدا جے۔ ایتھے تے بام لگی ہووے تے توں پسینہ آیا ہووے تے بندہ کتھے ہتھ نہیں رکھن دیندے۔ ٹھیک آ بائی لوک، تے آپاں کردے آں ولاگ دا اینڈ۔ تے سارے بھرا میرے چینل نوں سبسکرائب کر لیو۔ Thank you.